بقالے کاں ماہیا، ضلع چکوال تے تحصیل کلکار وچ سوہنا بھون گراں ماہیا۔ تے بھون گھر نیں تے وت کائیں دے ڈر نیں۔ بندے سوہنے ڈھیر جہان تے ہوسن، سواڈا چینل اشکارے ای ہور اے۔ جدوں لٹک کے ٹردے ہو باہواں نال، ہوندا سجن ہولارے ای ہور اے۔ ایہہ کی اے جی، دیسی نشہ؟ ایہہ دیسی نشہ جی، اوہی گل، گرمیاں دے زیادہ تر جیہڑا نا اس نوں بھنگ کہندے نیں۔ ایہہ پیسو تے جھولے لال، پیسو تے ہر شے لال۔ انشاءاللہ بڑا مزہ کردی اے۔ ہاں۔ ایہہ ٹک ٹاکر وی نیں اس اپنے علاقے دے۔ ایدھر آؤ جی۔ جی جی جناب۔ اپنا اکاؤنٹ نمبر دسو۔ ساڈا اکاؤنٹ اے دیسی منڈا چکوالیا۔ دیسی منڈا چکوالیا۔ فیس بک دے ناں تے وی ایہی اے، ٹک ٹاک we ایہی اے تے یوٹیوب تے۔ کم از کم 150 سال پرانا ہندوآں دے ویلے دا سٹیشن اے، تے بہت تاریخی جیہڑا نا ایہہ اے۔ ایہہ دیکھو جی، ایدھر انگلش چ لکھیا بھون تے ایدھرلی سائیڈ تے اردو چ بھون لکھیا۔ تے ایہہ بھون دا ریلوے سٹیشن دی مین انٹرنس اے۔ لو جی، ایہہ آ گیا ناشتہ۔ ایہہ دو انڈے ہاف فرائی، نمکین لسی تے پراٹھا۔ میں لسی اس واسطے پینا کہ تسی میری اکھاں توں اندازہ کر لو کہ نیند نہیں پوری ہوئی۔ میری نیند پوری نہ ہووے تے میرا معدہ جیہڑا نا اوہ اپ سیٹ ہو جاندا اے۔ اس واسطے میں اوہ لسی پی رہیا۔ تے نال ایہہ اے کہ جسم نوں ذرا ٹھنڈے رکھے گی۔ چلو، اللہ دے فضل نال میں ناشتہ ہن کرنے آں۔ ناشتہ کر لیا الحمدللہ۔ تو ادھر ہے چوک سرہنگ شاہ اور ادھر ہے چکوال۔ تو کہہ رہے ہیں 19 کلومیٹر کے فاصلے پہ جو ہے نا وہ بھون ہے۔ تو وہاں پہ تاریخی مندر ہیں، ہندوؤں کی اکثریت جو ہے وہاں رہتی تھی۔ یہ شوکت ریسٹورنٹ ہے جی۔ چلیں، اپنے سفر کا انشاءاللہ العزیز آغاز کرتے ہیں۔ اللہ خیر و عافیت رکھے۔ یہ سیدھا روڈ چوہ سیدن شاہ اور یہ والا روڈ جو ہے یہ جاتا ہے چکوال۔ اب پہاڑی سلسلوں کا آغاز اور خوبصورت پرندوں کی آوازیں، خوبصورت مناظر، سبحان اللہ۔ یہ ہے جی موٹر وے، یہ میں موٹر وے کا ٹول کراس کر رہا ہوں۔ یہ چکوال موٹر وے، یہ میں اسلام آباد جائے گی، یہ چکوال سے ہو کے شاید پھر اسلام آباد جاتی ہے۔ بہرحال یہ موٹر وے ہے۔ اس طرح جی، کچھ اس طرح کا ویو ہے۔ تہاڈا نام کی اے جی؟ میرا نام محمد توقیر ہے۔ محمد توقیر۔ اچھا، محمد توقیر۔ جی، جی، جی۔ پیارا نام اے جی۔ میں ایہناں نوں کہیا اے، ایتھوں پانی لیا تے پیسے نہیں سی لے رہے۔ میں کہیا جی میں اگے جانا تے ایہناں کہیا جی تاریخی جگہ دے رہے۔ میں کہیا ہاں، کیمرہ دیکھ کے ایہناں آئیڈیا لگایا۔ تے فیر میں کہیا یار، کوئی تاریخی، کہندے جی سٹیشن ہے۔ تے میں کہیا جی چلو فیر مینوں رہنمائی کر دیو۔ ایہہ جناب ہن اپنا کاروبار چھڈ کے دیکھو، اک مہمان نوازی دا وی ایہہ وی اک فریضہ انجام دے رہے نیں۔ تے ایہہ ہن تالے لا کے جا رہے نیں۔ ایہہ ٹک ٹاکر وی نیں اس اپنے علاقے دے۔ ایدھر آؤ جی۔ جی جی جناب۔ اپنا اکاؤنٹ نمبر دسو۔ ساڈا اکاؤنٹ اے دیسی منڈا چکوالیا۔ دیسی منڈا چکوالیا۔ فیس بک دے ناں تے وی ایہی اے، ٹک ٹاک we ایہی اے تے یوٹیوب تے وی ایہی اے۔ Very good. لو جی، ایہناں دے چینل نوں سبسکرائب کرنا تے نالے اوہ جیہڑی جس طرح تالے لاؤ گے نا، اس طرح گھنٹی دے بٹن نوں کوئی کتے ہوئے تے دبا دیا جے۔ ہاں جی، تے بہت مہربانی۔ ہنے میرے نال جان گے تے تہانوں جیہڑا بھون دا تاریخی ریلوے سٹیشن اے، اوہ تہانوں انشاءاللہ العزیز ایہناں دی رہنمائی تہانوں دکھانے آں، جیہڑی 47 دی ونڈ توں ایتھوں کھتری ہندو جتنے وی گئے نیں تے اوہناں دیاں یاداں اس سٹیشن نال وابستہ نیں تے اوہ تہانوں انشاءاللہ العزیز دکھانے آں۔ ہن میرے نال جان دی وی ایہناں نوں جلدی اے تے دکان گاہک وی آئی جا رہے نیں تے میری گل نوں وی ایہہ نہیں موڑ سکے۔ بہت مہربانی ایہناں دی۔ ایہہ دیکھو جی، ایدھر انگلش چ لکھیا بھون تے ایدھرلی سائیڈ تے اردو چ بھون لکھیا۔ تے ایہہ بھون دا ریلوے سٹیشن دی مین انٹرنس اے، جتھے ٹکٹ گھر لیڈی ایتھے ہن ٹکٹ گھر چ ایہہ دیکھو کہ گند وغیرہ پیا ہویا اے، جھاڑیاں نیں، جس واسطے اندر جانا بہت ہی مشکل اے۔ جی السلام علیکم ورحمۃ اللہ۔ اج فیر اک تاریخی تے نئی ویڈیو دے نال تہاڈی خدمت چ حاضر۔ تے ایس وقت بیابان سنسان علاقے دے وچ میں آیا، اکیلا تے نہیں سی آ سکدا۔ میں بھون آیا تے بھون توں جیہڑا نا جی تہانوں پہلے حصے چ تہانوں ملے گا کہ ایہہ بھائی اوہناں دی دکان توں پانی لیا، پیسے نہیں لینا چاہندے سی، فیر میں زبردستی دتے۔ تے فیر اس توں بعد میں آکھیا، یار میری رہنمائی کر دیو۔ فیر ایہناں جناب اپنی دکان بند کیتی، اوہ ویڈیو تسی دیکھ سکدے او۔ ایہہ سٹیشن تک لے کے آئے، میں آندا تے ممکن اے میرا گھنٹہ ضائع جاندا۔ بے شک۔ ایہناں دی بہت مہربانی، بہت بہت شکریہ۔ کوئی مسئلہ نہیں، جزاک۔ اس طرح ہے کہ اس سٹیشن دے بارے کوئی تھوڑی جیہی معلومات دیندے نیں۔ ایہہ چونکہ بھون دے رہن والے نیں، ایہہ دسدے نیں کہ ایہناں دے جیہڑے آخری سٹیشن ماسٹر سی نا، اوہ شیخ اقبال علی تھے۔ تو 1993 چ اوہناں آخری ٹکٹ کٹی اے۔ اس توں بعد سٹیشن ایہہ ساڈا بند ہو گیا۔ کم از کم 150 سال پرانا ہندوآں دے ویلے دا سٹیشن اے۔ تو بہت تاریخی جیہڑا نا ایہہ اے۔ سانوں ہن اتنی ہسٹری تے نہیں پتہ، کیونکہ اساں وی جیہڑا ینگ جنریشن ہی آ جاں، اتنا نہیں پتہ، پر ایہہ انج اے کم از کم 150، 100 سال پرانا۔ ایہہ بورڈ لگی اے، چیک کرو ماشاءاللہ۔ ایہہ 200 سال پرانی اے، 100، 150، اس توں وی پرانی بورڈ اے۔ اک دفعہ گر گئی اے تے ضلعی انتظامیہ دے جیہڑا نظر لگ ہوئی اے، اوہدی وجہ توں ایہہ فیر جیہڑا اپنی جگہ تے قائم اے ماشاءاللہ۔ ٹھیک اے۔ تے ایہہ جی ایہدی سٹیشن دی بلڈنگ اے۔ ایہہ لکھیا دفتر سٹیشن ماسٹر و تار گھر۔ ایہہ بھون ریلوے سٹیشن تے کسے وقت ایہہ آباد ہوندا سی تے ہن ایہہ دی جیہڑی اے نا ایہہ حالت دیکھ لو ایہہ اس سٹیشن دی۔ تے ایتھوں جیہڑا نا ایہہ اگ جلان واسطے سی، جی، ایہہ سردیاں دے موسم واسطے۔ سٹیشن ماسٹر دا کمرہ نا، کبھی جیہڑا نا کچھ چائے وغیرہ بنانے کے لیے، گرم کرنے کے لیے کمرہ۔ جی جی، صحیح۔ ایہہ اچھا، ایہہ ہیگا جی مال گودام۔ ایدھرلی سائیڈ تے ایہہ لکھیا ہویا اے مال گودام۔ ایتھے کوئی مال وغیرہ کسے دا آندا سی تے ایتھے جیہڑا نا اس نوں سٹور کیتا جاندا سی۔ تے ایدھرلی سائیڈ تے وی کوئی کمرہ ہوئے گا۔ تے ایہدا ٹکٹ گھر کیہڑی سائیڈ تے سی؟ ٹکٹ گھر؟ ٹکٹ گھر میں دا شاید اگلی سائیڈ تے ہونا ٹکٹ گھر۔ اچھا۔ میں دا مکان گرے پئے نا۔ ٹکٹ گھر تے مکا ہی پیا۔ ہاں جی، ایہہ لکھیا جی بھون انگلش چ، تے اودھرلی سائیڈ تے لکھیا اے۔ اس سائیڈ تے لکھیا ہویا بھون۔ ایدھر وی ایہہ بھون لکھیا اے، لیکن ایہدی حالت دیکھ لو ہن اس وقت کی بن گئی اے۔ تے کچھ لوکاں نے وچاریاں نے ایہہ توڑیاں پا دتیاں انتظار گاہ دے وچ، کیونکہ مسافر تے آ نہیں رہے، تے اوہناں کہیا کہ چلو جانور نیں، اوہ آہندے نیں توڑی وی پا چھڈو۔ ہاں جی۔ بے شک، ایہہ گل اے، صحیح گل اے۔ ہر بندہ اپنا نظام چلا رہیا اے نال نال۔ ہاں، ہاں، ہاں۔ اوہی گل اے با، ایہہ المیہ وی اے، جتھے کوئی خالی شے لبھے تاں بندے دستی بھر لینے نا۔ اس طرح جی۔ اپنی کسے نوں دینی نہیں تے خالی بالکل چھوڑنی نہیں۔ تے لو جی، ایہدے اوہ دکھائیے تھوڑا جیہا ہن۔ ہاں جی، دکھا۔ ایہہ سامنے کوئی بلڈنگ اے۔ جی۔ تے ایتھے میرا خیال ایہہ وی گودام وغیرہ سی۔ گودام وغیرہ۔ تے اوہ سامنے ٹینکی اے۔ ٹینکی۔ تے ایہدے پرلی سائیڈ تے بلڈنگ اے، شاید اوہ رہائشی کمرہ کوئی ہووے۔ چلو۔ آہ ویکھو جی، تہانوں ایہہ جگہ دکھان واسطے کس طرح کس طرح دے مشکلاں توں چوں گزرنا پیندا اے۔ آسان نہیں اے۔ ایہہ دیکھو۔ ایہہ ویرے کچھ تک۔ اچھا، ایہہ کی اے جی؟ دیسی نشہ؟ ایہہ دیسی نشہ جی، اوہی گل، گرمیاں دے زیادہ تر جیہڑا نا اس نوں بھنگ کہندے نیں۔ اچھا، ایہہ بھنگ اے؟ جیہڑے نا پرانے بندے جیہڑے نیں، اج وی جیہڑا اوہ لنگری گھوٹنا ہوندا، ویکھیا ہوسی، ہاں، بندیاں جیہڑا سردائی ٹائپ بناندے نیں۔ ہاں۔ اسے چ بھنگ پا کے اتوں خسخاس پیندے نیں، بادام، اخروٹ وغیرہ سارا مکس کر کے تے ایہہ ساری بھنگ اے؟ اوہ ساری، ایہہ سمجھو بس ساری بھنگ ہی لگنا۔ ایہہ پیو تے جھولے لال۔ ہاں، جھولے لال، نہ پیو تے ہر شے لال۔ ایہہ پیسو تے جھولے لال، ہاں۔ پیسو تے ہر شے لال۔ انشاءاللہ بڑا مزہ کردی اے۔ ہاں۔ ہاں، ٹھنڈی ہوندی اے نا۔ اچھا، اچھا۔ کئی چیزاں ایہدیاں نوں نشے مارا نہیں ہوندیاں، پر اوہی گل اے، تہاڈی صحت مارا وی اچھی ہوندیاں۔ ٹھیک اے۔ ایہہ نشے دے نال نال صحت نوں وی جیہڑا نا اوہ برقرار رکھدیاں نیں۔ بالکل۔ ہیں، کمال اے وی۔ ہاں، کئی میڈیسن چیک کر لو، بندہ لیندا، اوہی گل اے، بندے سیٹ کر دیندیاں۔ ایہہ جیہڑے ملنگ نیں، ایہہ اسے واسطے زیادہ پیندے نیں۔ پیندے نا۔ ٹھیک اے۔ مست قلندر ہوندے نیں۔ مست قلندر، دما دم مست قلندر۔ بے شک۔ واہ بھئی واہ۔ لو جی، ایہناں نے توقیر صاحب نے دسیا جی، پیو تے جھولے لال، نہ پیو تے ہر چیز لال۔ واہ، ایہہ دیکھو جی، سٹور ہوئی اے۔ تاں کسے وقت سامان جیہڑا نا سٹور ہوندا اے ماشاءاللہ، ہن فی الحال کسے بندے دی سرے سٹور ہوئی اے، چلو کسے دا فائدہ تاں ہو رہیا ماشاءاللہ۔ ہاں جی۔ چیک کر لو۔ ایہہ دیکھو جی، ایس دی بلڈنگ اے، ایہہ اوپر چھپر جیہا بنیا اے۔ تے ایہہ میرے نال توقیر صاحب، ٹک ٹاکر۔ جی جی، ٹک ٹاکر، ماشاءاللہ۔ زبردست۔ اچھا یار، کوئی گانا ای سنا دے۔ جی؟ گانا کوئی سنا دے، کوئی مزاحیہ لطیفہ سنا دے۔ تہاڈے فالووراں بارے اک دوہڑا مارساں۔ ہاں جی۔ ایہہ جیہڑا نا ویڈیو بناندے ہو تے بعد انشاءاللہ اینڈ تے جیہڑا نا بھون تے جیہڑا نا تہانوں شعر سنا کے تھوڑا نا اتھوں روانگی تہاڈی کر دیساں۔ ایہہ کس چیز دی بلڈنگ ہے جی؟ ایہہ کس چیز دا حصہ؟ ویسے رہائش وغیرہ ہوندی ہے نا عوام دی۔ ہاں، ہاں، ہاں۔ جیہڑے سٹیشن توں رہندے نیں، رہائشاں پرے وی ہن، تے کجھ عوام دی جیہڑے ورکر وغیرہ ہوئے، انہاں دی وی رہائش۔ ملازمین دے واسطے؟ ہاں جی، بالکل۔ اچھا، اچھا، ملازمین دے واسطے۔ تے اوہ ٹینکی ہے اوتھے نال؟ ٹینکی ہے پانی والی تے نال موٹر والا سسٹم سارا لگیا۔ اچھا۔ اوہ وی دکھا دینا۔ نہیں، اوہ رہن دینے آں، ٹائم the. پر لے جانے آں۔ ہاں۔ اوہ بھائی تے نہیں۔ ہاں جی، ایہہ بلڈنگ جی کچھ اس طرح ہے۔ ایہہ رہائشی بلڈنگ ہے کسے اسٹیشن ماسٹر دی۔ اسٹیشن ماسٹر دی۔ ایہہ کمرے نیں۔ جی، ساتھ اگے برآمدہ۔ اگے برآمدہ ہے۔ کچن واش روم بنے ہیں جی۔ ایہہ بیک تے کچن تے واش روم ہے۔ تے ایدھر دیکھو جیہڑی حالت ہے نا جی ایدھر دی، اوہ بہت ہی خستہ ہوئی ہے تے جھاڑیاں نیں۔ اندر جایا تہانوں پتہ ہے کہ 100 کیڑے مکوڑے ہو سکدے نیں، نقصان وی ہو سکدا ہے۔ جی، موسم اس طرح دا نا، موسم تھوڑا جیہا صاف سا موسم ہے تے ہاں جی۔ اس موسم وچ زیادہ تر ساڈے گاؤں والیاں نے سپ اٹھوئے، ہاں جی، چیزاں جیہڑیاں نا اپنے بل توں باہر نکلدیاں نا۔ کیونکہ جوں جوں گرمی پوندی ہے نا، ہر بندہ جیہڑا نا۔ اس بھون اسٹیشن دی جیہڑی بلڈنگ ہے، ایہہ ایدھر ہے بتی گودام ہے تے ٹرین وغیرہ آندی تے اس نوں جیہڑا نا اوہ بتی دا سگنل دتا جاندا سی۔ تے ایہہ اس دی جیہڑا نا مین انٹرنس ہے۔ یہ ہمارے بھون کا مین انٹرنس ہے جی۔ یہ جو اسٹیشن ہے، اوپر نام لکھا ہوا ہے BHAUN، اور وہ اردو میں ہے۔ اور آخر میں اپنے بھون کے لیے ہم شعر بولتے ہیں، بکالے کاں ماہیا، ضلع چکوال تے تحصیل کلکار، وچ سوہنا بھون گراں ماہیا۔ تے بھون گھر نے، تے وت کائیں دے ڈر نے۔ بندے سوہنے ڈھیر جہان تے ہوسن، سواڈا چن لشکارے ہی ہور اے۔ جدوں لٹک کے ٹردے ہو باہواں نال، ہوندا سجن ہلارے ہی ہور اے۔ جے ہس پوو تاں سواڈیاں ہوٹھاں تے، ہوندا سجن نظارے ہی ہور اے۔ او متھے لگے تے شاہ وی جھک ویندے نیں، سواڈا یار ستارے ہی ہور اے۔ تے انشاءاللہ چس ہوسی، جیہڑے بھرا بھون والے تساں ویڈیو ویکھیسو تے من کے سو لائک، کمنٹ، شیئر، سپورٹ کرنا۔ بھائی راں لاہور توں آئے سپیشلی ساڈا بھون ایکسپلور کرنا، تاکہ انہاں نوں وی مزہ آوے۔ بس اساں بھون آئے آں تاں واقعی بھون والے جیہڑا نا سانوں سپورٹ کیتی ہے۔ من کے سبسکرائب کرو انہاں دے چینل آ تے انشاءاللہ چس پلس ہوسی۔ اوکے، اوکے جی۔ چس، چس پلس۔ ہاں جی، انشاءاللہ چس ہوسی۔ ایہہ میرا فیمس ڈائیلاگ ہے ماشاءاللہ۔ 3 سال توں چل رہیا۔ واہ بھئی۔ واقعی چس ہوسی۔ تے ایدھرلی سائیڈ تے جی ایہہ ٹکٹ گھر ہے، ایہہ سامنے لکھیا ہے مستورات کے لیے۔ اسے طرح پرلی سائیڈ تے مردوں کے لیے ہوگا۔ تو ادھر دیکھو تو یہ اندر جانے کے لیے کوئی بھی جگہ نہیں ہے جو میں اس طرف سے آپ کو دکھا سکوں۔ تو وہ پیچھے وہی گودام کا سسٹم۔ تو یہ اس کی بلڈنگ ہے، کچھ یہ کمرے ہیں ادھر، وہ جو دوسری طرف سے آپ کو دکھائے ہیں، سٹور روم۔ لو جی، انہاں الفاظ دے نال ہی اجازت چاہنے تے فیر ملنے اک نویں ویڈیو دے نال۔ تے تہاڈی وی اگے مہربانی۔ دیکھو کتھے بیاباناں دے وچ جناب اوہ تہاڈے واسطے آئی دا تے بہت ہی مشکل ویڈیو بنانی، آسان کم نہیں ہے۔ تے نالے آہ اک مال ہے جنہاں کہندے آرڈر لو، میرے ملنگ ویر جیہڑے نا جھولے لال، اوہ آرڈر لو تے ایہہ تہانوں بھنگ جیہڑی ہے نا اوہ فری پہنچ جائے گی۔ تے ایہہ جے پیو گے، ایتھوں دی چکوال دی بھنگ پیو گے نا، تے ایہہ تہانوں چس آسی۔ چکوال دی بھنگ دا مزہ ہور ہے۔